سلام نظرانہ پیش کرو الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وسلم علیکہ یا سیدی یا حبیب اللہ پڑھیا جی سارے جنہیں الصلاة جڑا اسالے سباب دی نیت نال آئے ہوتے پڑھو چھلواز الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وسلم علیکہ یا سیدی یا مکین قلوب المؤمنین آگیا سونا کملی دی جم مار کے سبحان اللہ سارے جنے حضور دی ولادت باشادت دا مہینہ ماہ ربیع النور شریف دا دن ندرہ پڑھ لو آگیا سونا کملی دی جم مار کے جدیاں راواں بڑے ویخ دے چکیا حلیمان سرکار نو گودی چکیا حلیمان سرکار نو راواں والے بڑے ویخ دے خوش بخت سی کلی ایوب دی جتھے جا کے دکھی داچی محبوب دی خوش بخت سی کلی ایوب دی جتھے جا کے لکی داچی محبوب دی نیویں آندہ پرونا ساڈا نبی ماڑے آندہ ساڈا نبی کوٹھیاں تے چڑھے ویخ دے رہ گئے آگیا سونا کملی دی جم مار کے پیار سونے نال کیتا چمکن پے ابو بکر عمر عثمان حیدر جائے پیار سونے نال کیتا تے چمکن پے ابو بکر عمر عثمان حیدر جائے نیڑے بھاویں ابو جال ورگے رہے نیڑے بھاویں ابو جال ورگے رہے او نصیباں سڑے ویخ دے آگیا سونا کملی دی جم مار کے جدیاں راواں بڑے ویخ دے
رہ گئے گودی چکیا حلیمہ نے سرکار نو ہر قسم دی حمد و ثنا اس پروردگار دی جو خالق مالک رازق ہے ساری کائنات دا وحدہ لا شریک ہے اس دا کوئی شریک نہیں نہ ذات دے اندر نہ صفت دے اندر وہ یکتا ہے اس دا کوئی ہمسر نہیں لا تعداد درود و سلام نبی مکرم نور مجسم شفیع دو عالم آقا انعامدار مدنی تاجدار احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی پاک برگاہ بے کشپنا دے اندر پیش کرنے تو بعد آج جانا دعا ہے حق تعالی جل شانہ دین حق نو سمجھنے اس کے چلنے بیان کرنے اور اس دے اتے ہی شہادت والی موت عطا فرماوے دنیا آخرت دی ذلت رسوائی تو دائم رحمت دی پناہ بخشے اپنے سچے فقیران دا صدقہ دین حق نو سمجھنے اس دے اتے عمل کرنے اور اس نو صحیح بیان کرنے کی توفیق بخشے سامعین محترم و محتشم برادر مکرمی جناب بھائی محمد سلیم صاحب حکم فرمایا میں حاضر خدمت ہاں انہوں نے بھابی جان اور انہوں نے والد گرامی دنیا تو تشریف لے گئے انہوں نے سال ثواب واسطے اہتمام و انتظام کیتا گیا اللہ تبارک و تعالی بھائی صاحب اور انہوں نے باقی خاندان دوست احباب نو دنیا آخرت عزت اور کامیابی عطا فرماوے جناب دی خدمت دے اندر مختصر وقت دے اندر جنہ اللہ تعالیٰ نو منظور ہویا فکر آخرت متعلق چاند گلہ کرانگا اور نال ہی شہزادہ کونین حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ کیونکہ 5 ربیع الاول شریف نو آپ دی شہادت مبارک حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی تاں کر کے تھوڑا جا ذکر نواسہ رسول حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ سرکار دا تے اس دے نال ہی تھوڑی جی فکر آخرت جناب نہ سناواں گا اللہ تعالیٰ صدقہ مرشد کریم لجپال خواجہ خواجگاں قطب الوجود کامل اللہ تعالیٰ دے مرد درویش خواجہ محمد شفیع لجپال دامت برکات القدسیہ آپ دا صدقہ انشاءاللہ العزیز جناب نو پیش کرانگا اللہ تعالیٰ جل شان ہو شرح صدر نال بیان دی توفیق بخشے دوستو ادھر میرے حال توجہ کرنی ان آس پاس دھیان اٹھا کے تے اب بزرگاں تو علاوہ اگر کوئی مہربانی کرو تے گوڑے جاٹ چھڑ دیو تے میری گال دے تے توجہ کرو تے آپ وقت نال جڑا ہے فارغ ہو جائیے اللہ تبارک و تعالی جل شان ہو نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا الذین خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا اللہ تبارک و تعالی فرماؤں ہے اسا موت تے زندگی نو پیدا کیتا ہے لیبلوکم تو انو آزمان واسطے پرکھن واسطے ویکھن واسطے تواڈی آزمائش واسطے لیبلوکم ایکم تواڈے وچوں احسن عملا کیڑا بندہ ہے جڑا چنگے اعمال کر کے آوے گا اعمال صالحہ کر کے آوے گا یعنی اللہ تعالیٰ نے موت تے زندگی دا مقصد بیان فرمایا ہے کہ میں موت تے زندگی نو کیوں کر پیدا کیتا ہے کی وجہ ہے فرمایا اے ہوئی وجہ ہے موت تے زندگی دے پیدا کرنے دی کہ میں ویکھاں
کیڑا بندہ ہے جڑا تواڈے وچوں اعمال صالحہ کر کے آوے گا میری بارگاہ اقدس دے اندر؟ تو سامعین محترم ادھر میرے ال توجہ عرض کراں کہ جڑا مقصد اللہ تعالی نے ساڈے پیدا کرن دا بیان فرمایا ہے کہ میں تانوں ایس مقصد واسطے پیدا کیتا ہے، کیا اساں اسے ہی مقصد نال زندہ ہاں یا ساڈے مقصد بدل گئے نے، ساڈے نظریات بدل گئے نے، ساڈا دنیا تے رہنا مقصود جڑا ہے وہ بدل گیا ہے، یا وہ ہوئی مقصد لے کے تے اساں زندہ ہاں جس مقصد واسطے اللہ تعالیٰ نے سانو پیدا فرمایا ہے؟ ادھر ویکھ سجنا، بلکہ ساڈے مقصد اعمال صالحہ والے کی ہونے سن؟ سانو جڑا بندہ تھوڑا جا نیکی دا کہندا ہے تے برائی تو روکدا ہے، توجہ، جڑا بندہ سانو تھوڑا جا نیکی دا کہندا ہے تے برائی تو روکدا ہے، سانو تے او ہی نہیں چنگا لگدا تے ساڈے آدھے مقصد کیویں ہونے سن؟ صالح عمل والے، نیکی والے، برائی تو بچن والے، حرام حلال دی تمیز کرن والے، کفر مخالفت رکھن والے، ساڈے آدھے نظریات او کیویں ہو سکدے نے؟ بلکہ جڑا سانو سمجھاوے، جڑا سانو کو تھوڑا بہتا جھنجھوڑ کے آکھے کہ میاں نماز پڑھیا کر، نماز فرض ہے، حضور دی سنت دا قتل نہ کریا کر، انہوں چہرے تے سجا سجنا دی نشانی نو پیراں وچ نہیں رولی دا ہوندا، جڑا بندہ سانو سمجھاوے بھی میاں گھر وچ پردہ ہونا چاہیے، چادر چار دیواری وچ بی رہنی چاہیے، جڑا سانو آکھے حرام نہ کھاؤ حلال کھاؤ، حرام تو بچے رہو، اپنی اولاد دی تربیت ایویں کرو جویں بابا فرید دی اماں جان نے آپ دی کیتی ہے، جے بابا فرید دی اماں وانگو انج دی تربیت کرو جویں خواجہ قطب الدین بختیار کاکی پاک دی اماں پاک نے کیتی ہے، جویں سیدنا حضرت امام حسن پاک، حضرت سیدنا امام حسین پاک دی تربیت زہرا خاتون جنت پاک نے کیتی ہے۔ جڑا بندہ اس گل نو سمجھاوے بھی صحیح او سانو چنگا نہیں لگدا، ساڈے آدھے ارادے کیویں بن سکدے نے کہ اساں صراط مستقیم تے چلیے، حرام نو حرام جانیے، حلال نو حلال جانیے، چنگے نو چنگا آکھو، بھیڑے نو بھیڑا آکھو، جڑا صحیح دین دا خادم ہے او دے نال لگ جاؤ، جڑے دین دشمن نے انہاں تو دور ہو جاؤ۔ اے تے ہر ایک مسلمان نو سوچنا چاہیے سی۔ اوے کملیا ادھر میرے ال ویکھ، دنیا دا جدوں معاملہ آوے ہر چیز دی پہچان کر لینا ہے، آ چینی 1 نمبر ہے، آ چینی 2 نمبر ہے، آ مولوی صاحب سپرے نہیں کرنا، اے 2 نمبر سپرے، اے کھاد لیا کہ نہیں پانی اے اونا اثر نہیں کر دی، آ فلانا کام انج نہیں کرنا، آ دودھ پانی آ رہا ہے، اے خالص ہے، اے جتی 1 نمبر ہے، اے 2 نمبر ہے، آ کپڑا نہیں لینا، آ کپڑا چنگا ہے، آ بھیڑا ہے، اندے پیسے میں ضائع نہ ہو جاؤن، ہاتھ جوڑ کے آنا میرے نبی دی امت ذرا غور کرتے صحیح، جتی دی تمیز ہوئے 1 نمبر کیڑی ہے تے 2 نمبر کیڑی ہے، چنگے بھیڑے دی خبر ہوئے کہ آ مال چنگا ہے، آ بھیڑا ہے، آ دودھ صحیح ہے، آ خراب ہے، آ جناب دکان دا سودا صحیح ہے، آ خراب ہے، آ سپرے کرنا ہے، اندے پیسے ضائع جانے نے، اے کھاد اثر کرے گی، آ نہیں کرے گی، اور سونے کپڑے جتی خرد و نوش دیا چیزاں دوائیاں ہر چیز دی انسان تمیز کر لیتا ہے۔ میں پوچھنا وہ میرے مسلمان بھرا کیا سانو ایدی تمیز نہیں ہونی چاہیے؟ آ بندہ دین مصطفیٰ دا خیر خواہ ہے، آ دین مصطفیٰ دا دشمن ہے، آ سانو کھچ کے حضور دی بارگاہ چلائے جاتا ہے، آ سانو حضور دی بارگاہ چکڑ کے یہود و نصارہ دے راہ والے لاتا ہے، آ سانو ساڈی عزت دا خیر خواہ ہے، حالانکہ کی فائدہ ہے مولوی نو رومن دا تے پٹن دا تے کہن دا کہ دھیاں نو پردے کرا کے گھر چ بھاؤ، حالانکہ